وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون. نزلا من غفور رحيم. مکے وچ ایک سونا آیا
مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی اندے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا جیڑا بھی اندے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا اس دے رتبے سب تو نرالے او نہیں ویندا گورے کالے اس دے رتبے سب تو نرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے دولدا جیڑا بھی اندے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الکل خاتم الرسل امام القبلتین امام الانبیاء ساری کائنات دے سردار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں آج دا 31 مارچ 2023 دا رمضان مبارک دا دوسرا خطبہ جمعہ اندے اندر 24 پارے چ سورہ حامیم سجدہ دیاں 3 آیت کریمہ توڑے سامنے پڑھیاں نے اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے مینوں اور تسانوں سبنا نو مولا سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے بھائیوں صحابہ کرام اور صحابیات رضوان اللہ علیہ مجمعین جنہاں نو اسلام دی خاطر بڑیاں ہی تکلیفاں آئیاں اور جنہ دے ذریعے ساڑھے تکرہ دین اسلام پہنچے ہیں آج میرا دل گرد ہے میں اونا دی استقامت دے بارے چ کچھ عرض کراں کہ اونا نو اسلام دی خاطر کنیاں تکلیفاں آئیاں اونا نو آریاں دے نال چیر دیتا گیا اونا دے ہتھاں تے پیراں دیاں انگلیاں دے پورے کر دیتے گئے اور اونا دے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے اونا نو بال دے تیل دے کڑایا اندر سٹیا گیا بڑا کچھ اونا دے نال ظلم و ستم کیتا گیا لیکن اس سے باوجود او پہاڑ دی طرح استقامت پہاڑ دی طرح اونا دی اللہ پاک نے اتنی مضبوط بنائی پہاڑ دی طرح کفر دا اونا نے مقابلہ کیتا اور نبی علیہ السلام دا ساتھ نہیں چھڑیا اور ڈٹے رہے جس طرح پہاڑ ڈٹیا ہوتا ہے اسی طرح انہوں نے ڈٹ کے کفر دا مقابلہ کیتا اپنی جانا دی مالا دی پرواہ نہیں کیتی دعا کرو اللہ انہاں صحابہ جیسا سانو بھی ایمان نصیب فرمائے مشکل وقت آ جائے دین دے معاملے اللہ صحابہ دے نقش قدم دی چلن دی توفیق عطا فرمائے اور انہاں دی استقامت اللہ پاک نو اینی پسند آئی انہاں دا دین اسلام تے قائم رہنا اور میرے مصطفیٰ دے نال پیار محبت دلوں نہ دا کرنا اللہ نو اینا پسند آیا اللہ نے قرآن بنا کے اپنے محبوب تے نازل کر دیتا اے جرا سنیا جے قرآن انہاں دے بارے کی کہندا اللہ پاک فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ
اللہ پاک فرماندے نے جنہ لوگوں نے کہہ دیتا ساڈا رب اللہ ہے، اللہ نو رب من کے اندے تے قائم آ گئے، رب نو رب منیا، مصطفیٰ نو رہبر و رحماں من کے پھر اندے تے پکے ہو گئے، جو مرضی ہو گیا ڈگمگائے نہیں، برادریاں نے زور لا لیا گھبرائے نہیں، رشتے داراں نے رشتے داریاں توڑ دیتیاں پریشان نہیں ہوئے، بچے کھو لے گئے اور نادیاں بیویاں کھو لیاں گئیاں، لیکن پریشان نہیں ہوئے گھبرائے نہیں، قدم قدم تے پہاڑ دی طرح انہوں نے استقامت دہائی نال۔ اللہ دا قرآن کہندا ہے تَتَنَزَّلُ عَلَيْهِمُ الْمَلَائِكَةُ، انہاں لوگاں تے اللہ دے فرشتے نازل ہوندے نے، انہاں مومناں نو خوشخبریاں دیندے نے، حوصلے دیندے نے، انہاں نو مبارکہ دیندے نے، کی کہندے نے اللہ دے او بندے او مومنو سن لو، تونوں گھبران دی لوڑ کوئی نہیں، غم کھان دی لوڑ کوئی نہیں، اللہ پاک اللہ دے فرشتے اسی دنیا تے بھی توڑے نال تے قیامت نو بھی توڑے نال ہی ہووانگے، کیونکہ انہوں نے قربانیاں بڑیاں وڈیاں دیتیاں، دنیا تے بھی اللہ دے فرشتے انہوں دے نال نے، جس ویلے مومن موت آندی ہے ادو بھی فرشتے نال ہی ہوندے نے، مومن بندے نو موت دے وقت بھی خوشخبریاں ہی سناندے نے، کی کہندے نے ادھروں مومن بندے دی جان نکل دی پی ہوندی ہے، ادھروں اللہ دے فرشتے سامنے جنت دا نقشہ پیش کر دیندے نے، تے کی کہندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ وہ تو آواز آندی ہے مومن جے تم دین تے نہ پکیاں ہو گیا ہے، جان دی پرواہ نہیں ہوں کی تھی، اولاد دی پرواہ نہیں ہوں کی تھی، جان بھی میرے راستے چلا چھڑی ہو، مال بھی میرے راستے چلا چھڑے آئے، اپنے بیوی بچیاں نو میرے مصطفیٰ دی محبت قربان کر دیتا ہے، میرے رب دے اتے قربان کر چھڑے آئی، اللہ پاک فرماندے نے ہون تو انجو سلامتی دے نال میری جنت داخل ہو جا۔ تے کئی بندے نا ادھر جان نکل دی ہے مومن دی تے سامنے اللہ جنت دا نقشہ ہی پیش کر دیندے نے، جنت سامنے ہوندی ہے تے قرآن کہندا ہے بعض نا آپ دی دنیا تے جنت ویکھ کے تے ہسنا شروع کر دیندے نے، کتنے لکھے ہیں اللہ پاک فرماتے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ اللہ دا قرآن کہندا ہے اللہ اکبر، اللہ سیدہ آسیہ رضی اللہ تعالیٰ عنہ، کون سیدہ آسیہ ہے؟ اے فرعون بے ایمان دی بیوی ہے، اللہ اکبر، فرعون اپنے آپ نو آنا ربکم الاعلی کہلان والا، سب تو وڈا اپنے آپ نو رب کہلان والا، لیکن اللہ پاک دی مرضیاں نے بھی راو، جے اللہ اکبر، اللہ جے اللہ دی مرضی ہے کیتے
جناب باپ نبی ہے بیٹا کافر ہے، کیتے بیٹا نبی ہے باپ کافر ہے، یہ بھی رب دیاں مرضیاں، کیتے جناب بیوی مشرکہ ہے نو نبی دی، جناب نو علیہ السلام رب دے پیغمبر نے، رب دی مرضی ہے، اللہ یہ بھی رب دی مرضی ہے، کیتے میاں فرعون تے بیوی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ، سیدہ آسیہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر موسیٰ نبی دا کلمہ پڑھ لیندیاں نے، اللہ پاک دی توحید دا اقرار کر لیندیاں نے، تے فرعون کہندا ہے سارا جہان مینوں سجدہ کردا ہے، وزیر مشیر غریب امیر سارے مینوں سجدے کردے نے، تو کردی بیوی ہو کے مینوں سجدہ کیوں نہیں کرنی ہے؟ اللہ اکبر، اللہ کی کہندا ہے او کردی تو بیوی ہو کے جے سجدہ نہ کریں گی، جان لے بدن وچ میخاں تو جریں گی، وچ حیاتی ساری تڑپ دی مریں گی، کسے چھڑانا تینوں نائی۔ فرعون کہندا آسیہ تمہیں سجدہ کر لے ورلہ تینوں کسی نے چھڑاؤنا نہیں، لیکن سجدہ آسیہ رضی اللہ تعالیٰ توحید جی اینا پکیاں ہو چکیاں نے، اینا پکیاں ہو چکیاں نے، آسیہ کے کہندی ہے او آکیا آسیہ، او آسیہ کیا میں نہیں شرک کماونا، نال کفارا میں نہیں دوزخ نو جامنا، دکھ پچالو جیڑا تسانے پچاونا، تے جان دی لوڑ مینوں نائی۔ سجدہ آسیہ فرماتی ہیں فرعون جو کرنا ہی کر لے، لیکن میں تے کلمہ توحید دا اقرار کر چکی ہوں، ہون مینوں پرواہ کوئی نہیں۔ بے ایمان فرعون سجدہ آسیہ دے ہتھاں اندر بھی میخا لا دیندا ہے، پیراں اندر بھی جناب کل ٹھوک دیندا ہے، جلاد مارا پہ مار دینے، مار مار کے تھک جاندے نے، حتیٰ کہ سجدہ آسیہ رضی اللہ تعالیٰ عنہ بے ایمان توپے سر دیندے نے، اللہ پاک آسمان تے ویکھ کے راضی ہو رہے نے، اللہ پاک اپنے فرشتیاں نوں فرماندے نے میرے فرشتیو جبریل جلدی جا میری بندی میری توحید دی خاطر مارا پہ کھاندی ہے، یا اللہ کی حکم ہے۔ اللہ پاک فرماندے نے میری بندی توحید دی خاطر مارا کھاندی پئی ہے، اینا بے ایمانہ نے میری آسیہ نوں جناب کل ٹھوک کے توپے سر دیتا ہے۔ اللہ جی میرے واسطے کی آرڈر ہے؟ اللہ پاک فرماندے نے جبریل جلدی جا کے میری بندی آسیہ دے اتے اپنے رحمت دے پراں دا سایہ کر دے۔ اللہ دے فرشتے سایہ کر رہے ہیں۔ قرآن جو کہندا ہے تتنزل علیہم الملائکہ، اللہ پاک دے فرشتے انہاں دے ہر حال وچ نازل ہوندے نے۔ اللہ اکبر، اللہ تے سجدہ آسیہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھیاں آسمان والے منہ کر لیندیاں نے۔ اللہ اکبر، اللہ تے اللہ نو کی کہندیاں نے رب بلنی عندک بیتن فی الجنہ، رب ابنلی عندک بیتن فی الجنہ۔ اندہ ترجمہ کیے سجدہ آسیہ آسمان والے منہ کر کے اللہ نو آندیاں نے یا اللہ سونیا ہون میرا دنیا تے دل نہیں لگدا، فرعون بے ایمان دے محلات دے اندر میرا جی نہیں لگدا، اللہ دے نے میری بندی کی جانی ہے، یا اللہ میں دنیا تے نہیں چاندی، دنیا دے محلات نہیں میں جاندی، یا اللہ میں ایک ہی چیز چاہنی ہوں، اللہ سونیا او اے میں چاہنی ہوں فرعون بے ایمان دے محلہ دے اندروں میری جان چھڑا دے تے تیری عرش دے تھلے جڑی جنت ہے، اللہ سونیا میں تے چاہنی ہوں او تے میری کوٹھی بنا دے۔
میری کوٹھی بنا دینا۔ اللہ اکبر۔ امام قرطبی رحمت اللہ علیہ نے تفسیر قرطبی دے اندر لکھے ہے سیدہ آسیہ انج کر کے آسمان والے ویندیاں نے، اللہ پاک ستے آسمان چیر کے سیدہ آسیہ نو جنت دی کوٹھی وہا دیندے نے۔ بی بی آسیہ کوٹھی وے کے ہسنا شروع کر دیتا۔ اندازہ کرو ہتھاں تے پیراں چ میخاں لگیاں نے، کل ٹھکے نے، لیکن آسمان والے ویندیاں نے نا تے ہسنا شروع کر دیندیاں نے۔ تے فرعون پتہ کی کہندا؟ فرعون کہندا ویکھو لوگو محلہ دی رانی ہو کے مارا کھا کھا کے پاگل ہو گئی ہے، مارا کھا کھا کے پاگل ہو گئی ہے، لیکن ضد انہیں نہیں چھڑی۔ سیدہ آسیہ فرماندیاں نے فرعون میں پاگل کدوں ہوئی آپ؟ فرعون کہندا ہے اے تے مینوں سمجھ آ گئی ہے، مارا پاون تکلیف ہوئے تے اکھاں چ آنسو تے آ جاندے نے، لیکن انیاں ماراں دے باوجود ہتھاں پیراں چ کل ٹھکے نے، لیکن پھر بھی ہاسے کادے آ رہے نے؟ مارا کھا کے ادو ہاسے آندے نے جدو بندہ دیوانہ ہو جائے، جدو بندہ پاگل ہو جائے نال، جدو بندے دا دماغ خراب ہو جائے، لگتا ہے تو پاگل ہو گئی ہے۔ سیدہ آسیہ فرماندیاں نے فرعون میں پاگل کدوں ہوئی ہوں؟ فرعون کہندا پھر ہاسے کادے آندے نے؟ سیدہ آسیہ فرماندیاں نے فرعون تینوں نہیں پتا، ہاسے تے مینوں اس واسطے آ رہے نے، ادھروں ماراں پہ رہیاں نے جدوں آسمان والے بھی نہیں آ، اللہ پاک ستے آسمان چیر کے مینوں جنت چ میری کوٹھی وہا دیندے نے۔ قرآن جو کہندا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ۔ ویرا کلمہ پڑھنا آسان ہے، دین تے پکیا رہنا بڑا مشکل ہے۔ مسلمان کہلانا آسان ہے، مسلمان بننا بڑا مشکل ہے۔ لیکن صحابہ کرام مسلمان چھڑ کے انہوں نے قیامت تک ایمان دہا دیتا ہے کہ ایمان ہونا چاہیے، انجدہ ہونا چاہیے، ایسا دین تے پکے رہے، ایسی استقامت دے پہاڑ بنے۔ اللہ نے انہوں دے ایمان نو اللہ نے قیامت تک اللہ نے مثال بنا کے پیش کر چھڑے ہیں۔ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ جنہ دا ایمان میرے نبی دے صحابہ جیسا ایمان ہوئے گا، میں پھر ہی انہاں دا عمل قبول کران گا۔ صحابہ دا ایمان کیسا ویرا، انہاں نے برادریاں چھڑنیاں پیاں چھڑ دیتیاں، رشتہ داریاں چھڑ دیتیاں، لوکاں دے تانے چوچیں دی پرواہ نہیں کیتی۔ اللہ اکبر اللہ، حتیٰ کہ اپنے جان دیاں بازیاں لا دیتیاں، ایک کی خواہش ہے دنیا تے چلی جانی ہے، دنیا تے بندے نے چند دن دی زندگی بسر کر کے ٹر جانا ہے، اور نہ دی خواہش ایسی دنیا دے چند دن دی زندگی ختم ہو جانی ہے۔ اے اللہ نے واللہ پاک دے راستے اندر لا دیئے تے ہمیشہ والی زندگی رب کولو لئی ہے۔ انہوں نے دنیا دی زندگی نال پیار ہی نہیں ہوندا سی۔ اللہ اکبر، اس واسطے دنیا دیاں چیزاں نال محبت نہیں سی کر دے۔ اللہ اکبر اللہ، صحابہ دا کیسا ایمان ہے۔ میں تینوں صحابہ دے ایمان دی مثالاں سنا دیواں، او صحابہ کس طرح استقامت دے پہاڑ بنے سن، انہاں دی استقامت پہاڑاں دی طرح کس طرح سی نال۔ ویلا مکے والیاں نے جناب خبیب رضی اللہ تعالیٰ عنہ، جناب خبیب نو مکے والیاں نے جیلے بند، یعنی مکے دے اندر ایک گھر دے اندر انہوں نے جناب خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو انہوں نے بند کر دیتا نال۔ اللہ اکبر، کافر جناب خبیب نو روٹی نہیں دین دے، پانی نہیں دین دے، حتیٰ کہ انہوں نے
میرے خبیب دا جناب ہاتھاں چ ہاتھ کڑیاں لا چڑیاں پیراں چ بیڑیاں بنا دیندے نے جناب خبیب رضی اللہ تعالی عنہ بند کمرے دے اندر بند نے ایک گھر والی کہندی ہے جس گھر دے اندر جناب خبیب رضی اللہ تعالی عنہ نو بند کیتا گیا ایک گھر دی بیوی کہندی ہے آندی ہے میں کدی کدی کھڑکی چو چانگ کے ویندی سی جناب خبیب رضی اللہ تعالی عنہ دے ہاتھ تے بننے ہوندے سی پیراں نو بیڑیاں لگیاں ہوندیاں سی اسی کھان نو شاید دیندے کوئی نہیں سی نال لیکن میں جدوں وی ویندی سی جناب خبیب رضی اللہ تعالی عنہ دے ہتھاں دے اندر موٹے موٹے انگوراں دے گچھے ہوندے سن جڑی پوری زمین چ نہیں سی ملدے تے جناب خبیب کھا رہے ہوندے سی ویرا رب دا وعدہ ہے من کان للہ کان اللہ لہو اللہ کہندا جڑا میرا بن جائے میں اوندا بن جانا وا تو رب دا بن کے تے وہا زینا جے تو رب دا بن جائے گا اللہ دی قسم اللہ تینوں کسے موڑ دے بھی تینوں رسوا نہیں کرن گے آدھے نے ایک بکریاں دا چھیڑو بکریاں چرا رہا سی اندیاں بکریاں اندر بگیاڑ چیتے درندے پھر رہے نے کٹھے کھا پی رہے نے انہیں نماز نیتی ہے نماز نیتی ہے سلام پھیریا نا ایک بندہ کہنے لگا جناب میں نو دسو تو صحیح توڑیاں بکریاں نے تے بگیاڑاں تے چیتیاں نے آپس چ صلح کدوں کیتی کوئی بکری نو کوئی بگیاڑ کوئی درندہ کچھ کہندا ہی نہیں کٹھے گھاڑ چ پانی پی رہے نے چر رہے نے اے اللہ دا بندہ کہندا اصل تے گل پتہ کی ہے جدوں دی میں رب نال صلح کر لئیے انہاں نے بھی آپ چ صلح کر لئیے جدوں رب دا بن جائے گا نا اللہ پاک پھر تیری ہر ایک چیز دی اللہ حفاظت کرن گے جناب خبیب رضی اللہ تعالی عنہ مکے والیاں دی جیل دی اندر بند نے اے عزیزتاں دیندے نے پریشانیاں دیندے نے حرمت والے مہینے گزر گئے انہاں نے مکے تو بعد تنعیم نامی ایک پہاڑی ہے حاجیاں نو پتہ جیتے مسجد عائشہ ہے نا رضی اللہ تعالی عنہ جڑے حاجی نے انہاں نے دیکھی ہے مسجد عائشہ ایتھے ایک پہاڑی سی تنعیم نامی ایتھے لے گا جناب خبیب تے جناب زبیر نو انہاں نے سولی نصب کی تھی انہاں نے جناب کیا کہ جناب خبیب تے جناب زبیر نو سولی چاڑ دیو انہاں نو جناب سولی چڑھا دیو جناب خبیب رضی اللہ تعالی عنہ جناب زبیر نو اے جناب سولی چڑھان لگے اللہ اکبر اللہ جڑا ابو سفیان سی یہ مسلمان نہیں سی ہویا ابو سفیان میں مکے والے چودھریاں دے اندروں ایک چودھری سی ابو سفیان جناب خبیب نو کہندا زبیر نو کہندا او خبیب تے زبیر ایک گل سن لو اگر تسی چاہندے جے توڑی جان بچ جائے ایک کام تسی کر لو تونوں رہا کر دیاں گے توڑی جان بچ جائے گی جناب خبیب کہندے نے ابو سفیان کی گل ہے کیڑا کام ہے اسی کریے ابو سفیان کہندا صرف تسی اینی گل کہہ دیو ساڈی جگہ تے کاش کے ساڈا نبی محمد ہوئے صلی اللہ علیہ وسلم اللہ تے ساڈی جان بچ جائے اللہ اکبر اسی تونوں رہا کر دیاں گے جناب خبیب نے گل سنی تے جناب غصے دے اندر آ گئے آ کے کہنے لگے او مکے دے او کافروں او ابو سفیان تے ابو جہل سن لے تسی تے بڑی وڈی گل کیتی ہے ایڈی وڈی گل کیتی ہے اسی تے سن کے بھی برداشت نہیں کر سکتے ابو سفیان کہندا کیا تانوں جان دی لوڑ نہیں اب جناب خبیب کہندے نے
او مکے دے او کافروں سن لو، تسی تا صرف اینی گل کہندے ہو کہ ساڈا نبی ساڈی جگہ تے آ جائے، اسی اپنی زبان تو اے کہہ دیئے، اے کیویں ہو سکدا ہے؟ اسی کو نبی نال اتو محبتاں نہیں پائیاں، اسی کو پیسے دے کے پیار نہیں کیتا، اساں نے کسے لالچ تے پیار نہیں کیتا، اسی دلوں محبت پائیے، دلوں پیار کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ او مکے دے او کافر سن لو، اسی تا اے بھی نہیں چاہندے ساڈی 100 جان ہوئے تے چلی جائے تے ساڈے محمد دے پیراں چ کنڈاں بھی چب جائے۔ ایسے آبادہ پیار محبت استقامت جان دے دیتی سولی تے لٹک گیا، لیکن میرے مصطفیٰ دے نال محبت نہیں چھڑی، سلام نہیں چھڑیا۔ قرآن جو کہندا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، اللہ پاک فرماتے ہیں جنہ لوگوں نے کہہ دیتا ساڈا رب اللہ، پھر اندے تے پکے ہو گئے نا، جو مرضی ہو گیا، گھبرائے نہیں، پریشان نہیں ہوئے، دین تو منہ میں اڑیا، سب کچھ قربان کر دیتا۔ اسی اللہ پاک فرماتے ہیں اسی اپنے فرشتے انہاں تے دنیا تے بھیج دینے، انہاں نو جنت دی بشارت دیندے نے، کہندے نے ابشروا بالجنت التی کنتم توعدون۔ او مومنو گھبران دی لوڑ نہیں، اللہ پاک نے جیڑا توڑے نال وعدہ کیتا ہے، اللہ پاک نے تانوں جنت لاڈ کر چھڈی ہے۔ مرد ہی نے اللہ جاندہ میرے مصطفیٰ دیاں صحابیات عورتاں ایمان والیاں دین چے اینیاں پکیاں سن، انہوں نے جسم دے ٹکڑے کرا دیتے لیکن اسلام تو نہیں سی پھریاں۔ سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہ، سیدہ سمیہ دے جناب یاسر رضی اللہ تعالیٰ عنہ، سیدہ سمیہ دے خامد یاسر، بیٹے عمار تے عبداللہ دے میرے کول، میرے نبی مکے اندر جوان ہوئے تے سیدہ سمیہ تے سیدنا یاسر بڑھی عمر دینے، بیٹا عبداللہ تے عمار جوان نے میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان بن گئے تے ابو جال بے ایمان سیدہ سمیہ تے عمار نو جناب یاسر نو بن کے مار دے، انہاں نو اپنے گھر دے اندر لے جا کے جا انہاں دے گھر دے اندر بڑے کوڑے مار دے، انہاں مار دے، سیدہ سمیہ دی ریڑھ وڑی ہڈی توڑ دیندا ہے۔ اللہ اکبر اللہ، جناب سمیہ دی ریڑھ دی ہڈی ٹوٹ جاندی ہے۔ ایک دن میرے نبی یاسر دے گھر دے کولوں گزرے، میرے نبی کی ویندے نے، چیخاں دی آواز آ رہی ہے، چیخوں پکار دی آواز آ رہی ہے، ابو جال بے ایمان مار رہے ہیں۔ میرے نبی فرماندے نے اصبروا آل یاسر ان موعدکم الجنہ، آپ فرماندے نے او یاسر دے گھرانے والے ہو، گھبرانا نہیں، صبر کرو، اللہ نے توڑے نال جنت دا وعدہ کر لے آئے، اللہ پاک نے تو انہوں جنت دے چھڑی ہے۔ اللہ اکبر اللہ۔ ابو جال مار مار کے تھک جاندہ ہے، مار مار کے تھک گیا، بے ایمان مار مار کے تھوڑا جا دور جاندہ ہے تے سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ دے کو لو اٹھے آتے جاندہ نہیں، اٹھ کے بیٹھ نہیں سکدیاں، چل نہیں سکدیاں، پر ابو جال دور گیا، تھوڑا جا زمین تو سر چک کے اپنے خامد یاسر نو کہندیاں نے، کی کہندیاں نے، او مائی سمیہ کہندی یاسر میاں او دین و مول نہ ڈولی،
او باویں لکھ تکلیفاں ملن پر کلمہ منہ بولی۔ سیدہ سمیہ فرماندیاں نے اپنے خامد یاسر نو، وے یاسر تیرے ٹکڑے کیوں نہ ہو جال، تیرا قیمہ کیوں نہ ہو جائے، اسلام تو نہیں پھرنا ہے، اللہ اکبر استقامت اختیار کرنے ہو تے ابو جال بے ایمان۔ سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہ دی ایک ٹنگ ایک اونٹ دے نال بن دیندا ہے، دوسری لات نو دوسرے اونٹ دے نال بن دیندا ہے، ایک اونٹ نو ادھر چلا دیندا ہے ایک نو ادھر چلا دیندا ہے تے شرمگاہ تے نیزہ ماردا ہے تلوار ماردا ہے۔ سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ دے ٹکڑے کر دیندا ہے۔ کیسی بی بی ہے، انہیں اسلام دی خاطر اپنی جان دی پرواہ نہیں کیتی، اسلام دی خاطر جان دے دیتی نال۔ کیڑی بی بی؟ بابا جی سمسام نے مائی سمیہ دے بارے جے بڑی پیاری بات لکھی ہے، کی کہندے نے، او ایک مائی منہ آکے جدو کلمہ بولیا، آئیاں سینکڑے مصیبتان دل ڈولیا، او بدن اٹھانل بن کے دو پھاڑ ہو گیا، جندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں کڈا گنہگار بیڑا پار ہو گیا۔ اور کوئی حبشوں والے تو پیار خط لکھدا، ایک کالا جیا بندہ کدروں آیا وکدا، او لالی پریت کالا رنگ بھی سنگار ہو گیا، جندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں کڈا گنہگار بیڑا پار ہو گیا۔ سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہ اسلام دی پہلی خاتون ہے جن نے اسلام دی خاطر اپنے جسم دے ٹکڑے ٹکڑے کرا لے، لیکن اسلام نہیں چھڑیا، پہاڑ دی طرح استقامت دہا دیتی نال۔ اللہ اکبر تے خامد یاسر تے بیٹے عبداللہ نو ابو جال بے ایمان نے بن کے ستون دے نال شہید کر دیتا نال۔ اللہ اکبر صرف ایک بیٹا امار رہ گیا، چھوٹا بیٹا رہ گیا، روندہ ہویا میرے نبی دی خدمت چاہت روندہ ہے، کہندہ سونے اللہ اکبر اللہ، ابو بھی شہید ہو گئے نے، امی بھی شہید ہو گئی ہے، وڈا بیٹا عبداللہ بھی شہید ہو گیا، سونے نبیاں میں کلا رہ گیا۔ میرے نبی فرماندے نے میرے امار ہون تو صبر کر لینا، اللہ اکبر صبر کر لے، میں محمد نبوت والی زبان جو بشارت دینا، اللہ پاک نے توڑا ٹکانا، اللہ نے جنت الفردوس نو بنا چھڑے آئے، ٹکڑے کرا لے، خامد بھی شہید ہو گیا، اللہ بیوی بھی شہید ہو گئی، بیٹا بھی شہید ہو گیا، لیکن گھبرائے کوئی نہیں، ڈگمگائے نہیں، کیونکہ اللہ دے قرآن نے انہاں دے بارے جو فرمایا، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ جے تینوں نہیں سمجھائی نا، آویلا جناب خبیب جناب حبیب رضی اللہ تعالیٰ عنہ، جناب حبیب اینو مسلمہ قذاب پکڑ لیندہ ہے، مسلمہ قذاب کہندہ جناب حبیب رضی اللہ تعالیٰ عنہ، اے حبیب تو کہہ دینا کہ میں اللہ دا رسول ہاں، اللہ دا میں سچا نبی ہاں۔ جناب حبیب فرماندے نے او مسلمہ میں کیوں کہاں تو اللہ دا نبی ہے، میں تے کہاں گا اللہ دے محمد اللہ دا سچا نبی ہے، میں تے گواہی دینا
محمد اللہ دا سچا نبی ہے۔ مسلمہ کہندا ہے حبیب جناب حبیب رضی اللہ تعالیٰ عنہ سوچ سمجھ کے گل کری نال پھر موقع نہیں ہو ملنا۔ جناب حبیب فرماندے نے مسلمہ میں ایویں تے نہیں کلمہ پڑھ لیا، میں سوچ سمجھ کے اپنے محمد نال پیار پایا۔ میں تے یہی کہاں گا اگر رب دا سچا نبی ہے تے ان دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ کہندا اچھا تو بعد نہیں آنا؟ جناب حبیب فرماتے ہیں پرواہ ہی کوئی نہیں، جو مرضی کر لے۔ کہن لگا انج کرو ان دے سجے ہاتھ دی نا چھوٹی انگلی کٹ دیو۔ چھوٹی انگلی کٹ دیتی گئی۔ کہن لگا دوسری بھی انگلی کٹ دیو، دوسری بھی کٹ دیتی گئی۔ کہندا تیسری بھی کٹ دیو، 5 انگلیاں کٹ دیتیاں گئیاں۔ مسلمہ کہندا ہون تک کہہ دے۔ جناب حبیب کہن لگے میں تو نہیں کہاں گا، میں تو ایک ہی رٹ لائی ہے، اللہ دا سچا نبی ہے تے محمد ہی اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم۔ کہندا ان دے کھبے پیر دی چھوٹی انگلی کٹ دیو۔ کھبے پیر دیاں 5 انگلیاں ایک ایک کر کے کٹیاں گئیاں۔ جناب حبیب فرماتے ہیں محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم کہندا ان دے کھبے ہاتھ دیاں انگلیاں کٹ دیو۔ ایک ایک کر کے کھبے ہاتھ دے پورے انگلیاں کٹیاں گئیاں۔ جناب حبیب فرماتے ہیں محمد اللہ دے رسول نے کہندا ان دے سجے پیر دیاں میں انگلیاں کٹ دیو۔ اصل دے اندر ویرات ایک ایک انگلی کٹنا یکدم سارا جسم نو کٹ دیتا جائے اونی تکلیف نہیں جنہیں ایک ایک پورے انگلی نو کٹن نال تکلیف ہوندی ہے۔ جناب حبیب رضی اللہ تعالیٰ عنہ 20 انگلیاں کٹوا لیاں۔ کہن لگے میں پھر بھی گواہی دیاں گا محمد اللہ دا سچا رسول ہے۔ اینا ظالمہ نے میرے مصطفیٰ دے صحابی حضرت حبیب نو شہید کر دیتا۔ جناب حبیب نے جان دی بازی لا دیتی لیکن مصطفیٰ دی عظمت آنچ نہیں آن دیتی۔ اے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا نیجے ڈولیا بال دے انگاریاں تے ہولی نیجے بولیا۔ حبشی نو ویکھ لو ذرا نیجے ڈولیا بال دے انگاریاں تے ہولی نیجے بولیا۔ کیویں حوصلے سانو بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ نبی دے اشاریاں تو قربان ہو گئے، نبی دے اشاریاں تو قربان ہو گئے، جنتاں چ اونا لئی اعلان ہو گئے۔ گھر بار بیوی سب وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ قرآن کیوں کہندا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ۔ اللہ اکبر اللہ ویکھ لے ویرا مکے والے نے جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ میرے بلال نو مکے والے پکڑ لیندے نے۔ میرے بلال کلمہ پڑھ کے مسلمان بن گئے، توحید دا اقرار کر لیا۔ مکے والے جناب لات منات تے عزا دی حبت دی پوجا کردے نے۔ بلال نے توحید دا رنگ چڑھ گیا۔ بلال اللہ احد ایک رب
رب نو منن والا توحید اقرار کر چکیا ہے۔ مکے والے کہندے نے بلال یا تا تو جناب ساڈے رب نو پوجنا چھڑ دیتا ہے، یا تا رب نو چھڑ دے یا توحید نو چھڑ دینا ورنہ اسی تینوں ماراں گے نا، کیونکہ جناب بلال امیہ بے ایمان دا جناب چروایا ہے، امیہ بے ایمان دا نوکر ہے، امیہ بے ایمان دیاں بکریاں چران والا بلال ہے، امیہ بن خلف دیاں بکریاں چرا رہا ہے۔ اللہ اکبر اللہ۔ جناب بلال کہندے نے نہیں نہیں ہن جیڑا میں اپنا فارم لات مناس دے عزا تے حبل دے نال پر کیتا سی، او امیہ سن لے جیڑے دل دے اندر اگر بتاں دی محبت سی نا او میں پرچہ صاف کر دیتا ہے، اون اس دل دے اندر محبت رب دی محبت ہے جا اس دے رسول دی محبت ہے اون جانتے جان سکتی ہے، پر اللہ اکبر بلال دل دے اندر ایمان نہیں جا سکتا۔ انہاں ظالم مکے والیاں نے پہلے تے امیہ بے ایمان انج کردا ہے، میرے بلال نو کوڑے مارنے شروع کر دیندا ہے، چمڑی ادھیڑ کے رکھ دیندا ہے، ایتھے ہی بس نہیں اللہ اکبر امیہ بے ایمان جیڑا ہے میرے بلال دے جناب بازو بن دیندا ہے، باواں بن دیندا ہے، پیر بن دیندا ہے، اللہ اکبر تتی ریت دے اوتے لٹا دیندا ہے، کیتے میرے بلال نو جناب کولیاں دے اوتے لٹا دیتا گیا ہے، کیتے جوان منڈے لے کے رستہ پا کے بلال نو بل کہندے نے اینو بلال نو پتھریلی زمین تے لے جاؤ، اللہ اکبر میرے بلال نو کسیڑ دے پھردے نے، بلال دی چمڑی ادھر جاندی ہے، لیکن میرے بلال دی زبان تو ایک ہی لفظ جاری ہے، اللہ احد اللہ احد۔ امیہ توڑے جننے بھی رب نے میں کسے نو بھی منن واسطے تیار نہیں، میرا رب تے کلا اللہ ہے، میرا رب اللہ ہے، اللہ احد اللہ ایک ہے، اللہ ایک ہے، اللہ اکبر اللہ۔ تے جناب میرے بلال نو بڑیاں ہی عزیتاں دیندے نے، اور ریت دے پتھراں اُتے پھرنا کسیٹ دے، بدن تے داغ پہ گئے جویں پھل نے چیٹ دے، درد مند دل ویہ کے اکھاں پہ میٹ دے، پر ترس نہ کھاوے ہرگز ٹولا کفار دا، نام محمد والا کال جے ٹھار دا۔ جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ گھبرائے نہیں، پریشان نہیں ہوئے، ڈگ مگاندے کوئی نہیں، اپنی زبان تو احد احد کہہ رہے ہیں۔ ایک دن جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ امیہ بے ایمان ماردا پیا ہے، بلال دی زبان چ جناب احد احد دے الفاظ نکلدے پے نے، ادھروں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالی عنہ گزرے، ویندے نے امیہ میرے بلال نو ماردا پیا ہے، چیخاں دی آواز آندی پئی ہے، اللہ اکبر۔ میرے ابو بکر جا کے میرے نبی نو دس دینے سونے آج میں اپنے کنا دے نال دیکھ کے آیا، بلال دیاں چیخاں سن کے آیا وا، بلال نو امیہ بے ایمان پڑے مارا پہ ماردا ہے، اللہ اکبر اللہ۔ بلال اونچی اونچی اللہ دی توحید پہ بیان کردا ہے، احد احد اللہ احد اللہ احد دے نعرے لائی جا رہا ہے۔ آپ فرماندے نے یار ابو بکر جا کے میرے بلال نو کہہ دینا، بلال تو آستہ جا کلمہ پڑھ لیا کرنا، اونچی کلمہ نہ پڑھنا، کیونکہ امیہ بے ایمان تینوں ماردا ہی تا ہے، تو بلند آواز نال کلمہ پڑھنا ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جا کے بلال نو کہندے نے میرے بلال آستہ آواز نال کلمہ پڑھیا کر، نبی پاک نے فرمایا اونچی آواز نال کلمہ نہ پڑھ، آستہ آواز نال پڑھ لے۔ بلال نے جڑی گل کیتی ہے اللہ جل جلال دی قسم ہے، اللہ پاک نے قیامت اکرا مثال بنا چھڈی ہے، بلال دی گل تے سونے دے، پانی نال لکھی جائے حق ادا نہیں ہو سکدا،
بلال کی کہندے نے یار ابو بکر کے جی گل پہ کرنا ہے جا کے نبی پاک نو دس دے سونیا یا تے پہلے محبتاں پانیاں نہیں سی یا تے پہلے پیار پانا نہیں سی نال جے ان پیار پا لیا ہے محبتاں پا لیاں نے دل دے اندر توحید آ گئی ہے ہون بلال آستہ کلمہ پڑھے تے بلال دا ایمان مزہ ہی نہیں دیندا بلال پڑھے گا تے اونچی آواز نال کلمہ پڑھے گا بلال اللہ دی توحید دا بلندی اعلان کرے گا چاہے بلال دی چمڑی کیوں نہ ادھر جائے اللہ اکبر اللہ اکبر جناب ابو بکر فرماندے نے او میاں بے ایمانہ تو ہی کوئی خدا دا خوف کر لے اس مسکین نو کیوں مارنا پیا ہے اس غریب بیچارے پردیسی نو کیوں پہ مارنا ہے امیہ کہندا ہے اے ابو بکر تینوں زیادہ پیارا لگدا ہے تینوں زیادہ پیڑے تے تو انہوں خرید لے تو بلال نو خرید ہی لے کھا جناب ابو بکر کہندے نے 10 کی لینا ہے 10 کنہ کی دے ماں امیہ کہندا جڑا تیرا غلام رومی فرتاس نامی جڑا ابو بکر تیرا غلام ہے او غلام میں دے بلال تون للن ابو بکر دوڑ دے ہوئے میرے نبی دے کول گئے جا کے کہندے نے سونیا امیہ کہندہ اپنا غلام دے بلال نو میں آزاد کر دینا آپ فرماندے نے یار ابو بکر سودا بڑا چنگائی ان دے اندر تے کاٹا ہی کوئی نہیں بڑا چنگا سودا ہے اللہ اکبر اللہ جناب ابو بکر گئے جا کے کہندے نے امیہ مینوں سودا منظور ہے امیہ اپنی گل تو پھر گیا آندہ میں غلام دے بدلے گلا غلام نہیں دینا بلکہ نال میں سونا بھی لینا نال میں چاندی بھی لینی ہے میں قربان جاواں مومنہ دی ماں ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ 2 کلو سونا پیش کر دیا نے ماں خدیجہ نے 2 کلو سونا دیتا 2 کلو میرے ابو بکر نے کنے کلو چاندی بھی نال دیتی نال اپنا غلام دے کے بلال نو آزاد کرا دیتا جناب عمر فرمایا کر دے سن ساڑھے سردار نو آزاد کر دیتا ساڑھے سردار نے ابو بکر بھی سردار ہے تے اللہ پاک نے بلال دیاں بھی میرے جنت چے سرداریاں بنا چھڑیاں نے جنت دا سردار بلال ہے اللہ اکبر اللہ آپ فرماندے نے میں جنت دے اندر گیا میں نو معراج دی رات میں جنت دی سیر کی تھی میں نو انج لگدا سی نا جنت دے اندر میرے اگے پیران دی جوتی دی چلن دی آواز آ رہی ہے میں کیا ما حاضل حشف جبریل کا دی آواز آ رہی ہے جبریل کہندے نے سونیا اے توڑے بلال دی آواز آ رہی ہے آپ فرماندے نے اللہ پاک دا وعدہ میرے محبوب جی توڑے تو پہلے کوئی بھی جنت نہیں جا سکتا آدم نبی تو لے کے عیسیٰ نبی تک کوئی بھی جنت جو توڑے پہلے نہیں جا سکتا آپ فرماتے ہیں جبریل کیڑا خوش قسمت بندہ ہے جیڑا میرے تو پہلے جنت جو چلتا پیا ہے تے جتی سمیت بھی چلتا پیا ہے موسیٰ نبی تے کوئے تور تے گئے اللہ کہندے نے میرے موسیٰ نبی جتی لا کے آ کیونکہ مقدس جگہ ہے اللہ کوئے تور تے موسیٰ نبی نو بلال جتی لوا دے میرا بلال جنت جو بھی جاوے تے جتا پا کے جائے بلال جنت بھی جتی پا کے چلتا پیا ہے آپ فرماتے ہیں جبریل کیا بلال میرے تو پہلے جنت چلا گیا ہے جناب جبریل کہتے ہیں محبوب جی اصل سے گل ہے اللہ پاک نے توڑے بلال دے ایمان نو اینا قبول کیتا ہے اینا اللہ نو بلال دا ایمان پسند آیا ہے نا کیونکہ بلال نے استقامت دا پہاڑ بن کے وہاں جتا ہے اللہ نو بلال دا ایمان اینا پسند آیا ہے بلال مکے مدینے دیاں گلیاں اندر چلدا پیا ہے اندے چلن دی آواز اللہ نے جنت اندر پہنچا چھڈی ہے جنت اندر پہنچا چھڈی ہے اللہ اکبر اللہ میرے بلال نو ابو بکر نے خرید کے رہا کر دیتا نا چلتا چلتا جناب سن 2 ہجری آئی نا 2 ہجری ہے اللہ اکبر جنگ بدر ہے سن 2 ہجری ہے اللہ اکبر اللہ آج جناب
نہ 2 ہجری ہے بدر دی لڑائی ہوئی نا اللہ پاک نے جناب 70 کافر مار گئے 70 قیدی بنا لے گئے نا اللہ اکبر ادھروں جناب میرے بلال پھر دے پینے میرے بلال دیاں نظراں پیندیاں امیہ تے پہ گئیاں امیہ بے ایمان تے پہ گئیاں پرانا بلال نو موسم یاد آ گیا مکے دا موسم یاد آ گیا تتیاں ریتاں تے لیٹنا یاد آ گیا گھوڑے وجنے یاد آ گیا نا کتے مکے دے پتھریلے زمین تے بلال نو کسیٹنا بلال نو یاد آ گیا ادھروں جناب امیہ تے نظر پہ گئی نا ادھروں جناب ابو سفیان عبد الرحمن بن عوف بھی جناب بدر دا چودھری سی نا عبد الرحمن فرماندے نے میں لوہے دی زیرہ چکی ہوئی سی ادھروں جناب امیہ بے ایمان دی میرے تے نظر پہ گئی امیہ بے ایمان دوڑدا ہویا میرے کول آیا آ کے کہندا عبد الرحمن لوہے دی زیرہ نو کی کرنا ہے عبد الرحمن فرماندے نے میں کہ امیہ گل کیے آندا اے لوہے دی زیرہ سٹ دے تے جلدی جلدی مینوں اپنا قیدی بنا لے کیونکہ ادھروں بلال دی میرے تے نظر پہ گئی ہو مینوں تے انج لگدا بلال نے مینوں چھڈنا نہیں اج بلال گن گن کے بدلہ لے گا اللہ اکبر اللہ او ویکھ بلال پیا دورو للکار دا اج آ گیا دشمن قابو نبی سردار دا نالے وڈا دشمن رب جبار دا میں دوزخ بچاواں اندے تائیں جناب بلال دی نظراں پہ گئیاں بلال بڑکا مار دے ہوئے اگے آئے نا عبد الرحمن بن عوف کہندے نے بلال امیہ نو کچھ نہ کبھی اے میرا قیدی ہے نا جناب بلال کہندے نے عبد الرحمن سن لے تینوں مال دا لالچ ہوئے گا پر اے دشمن رب دا اے تے دشمن رب دا بلال کی کہندے نے او کہندا بلال اینوں میں نہیں چھڈ دا تینوں مال دا لالچ تے دشمن ہے رب دا جے ہوندا غلام پھر پتہ تینوں لگدا اے ہو جیا ظالم ڈٹھا نائی اوے عبد الرحمن تینوں پتہ نہیں اس بدکار دا میں پڑھدا سی کلمہ مینوں چابک سی مار دا نالے تتیاں ریتاں اتے لٹاوندا کہندا بتاں نو پوجنے تا چھڈو نائی جناب بلال کہندے نے عبد الرحمن تینوں تے زیراں دا جناب تینوں تے پیسیاں دا لالچ تینوں تے مال دا لالچ اللہ دی قسم ہو جا ظالم آئی تھی گرانی ویکھیا میرے بلال نے ماری تلوار تے امیہ نو جہنم پہنچا دیتا انیاں ماراں کھان والا بلال اللہ اکبر اللہ پاک نے ایسا جناب استقامت دیتی نا میرے بلال نے جناب استقامت دا پہاڑ بن کے وہا دیتا میرے خبیب نے استقامت دا پہاڑ بن کے وہا دیتا سجدہ سمیہ نے استقامت دا پہاڑ بن کے وہا دیتا سجدہ ساسیہ رضی اللہ تعالی عنہ نے جناب استقامت دا پہاڑ بنا کے وہا دیتا اللہ پاک نے انہاں لوگاں دیاں اللہ پاک نے مثالہ قرآن دے اندر بیان کر چھڑیاں نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اللہ پاک فرماندے نے جنہاں نے کیا ساڈا رب اللہ ہے پھر جو مرضی ہو گیا میرے نبی دے نال دلو پیار پا لیا میرے اللہ دے آکھے لگ گیا نا بیوی بچے چھڑنے پہ چھڑ دیتے نا اللہ جے داداں چھڑنیاں پہیاں چھڑ دیتیاں جسم چھلنی کرانے پہ کرا لینا اللہ پاک فرماندے نے جو نا انہاں نے جناب برداشت کر لیا لیکن میرے نبی دا محبت پیار تے ساتھ نہیں چھڑیا
میرے رب تے انہاں نے ایمان دا پہاڑ بن کے استقامت دا پہاڑ بن کے اے ڈٹے رہنے اے وہ لوگ نے اللہ پاک فرماندے نے دنیا تے میں اپنے فرشتے نازل کرنا انہاں نو جنت دی خوشخبری دیندے نے دنیا تے بھی میرے فرشتے نال جدوں موت آندی ہے اودوں فرشتے بھی نال ہی ہوندے نے کی کہندے نے آ دنیا جگ خلل فسادا تے تندوکار ہنیرا او نبی ولی تیرے آنا کوئی سبنا کوچو کی تو نے ڈیرا دنیا تے بھی رب دے فرشتے نال مرن لگیا بھی جنت سامنے کر دیندے نے جدو قبر چ جان گے اللہ دے فرشتے اوتھے بھی انہاں دا ساتھ دین گے تے قیامت دا دن ہوئے گا نیک عمل یا فرشتے انہاں نو اپنے کندھیاں تے بٹھا کے جنت چ پہنچا دیں گے اللہ اپنے مصطفیٰ دے یاراں جیسا ایمان نصیب فرمائے اپنے مصطفیٰ دے صحابہ دے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے دین دا وقت دین دی حالت چ اسلام چ مشکل وقت آ جائے اللہ استقامت اختیار کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین